لو جی، اسی کرن لگے آں دکان بند۔ اج اسی تک لو ویڈیو دا آغاز کرن لگے آں۔ اج ذرا میں بزی ساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں دسیا کہ بھئی اج اسی ولاگ دا آغاز لیٹ شروع کیتا ہے، تے اوہدی وجہ ایہہ ہے کہ بھئی بس ذرا میں بزی ساں، تہانوں پتہ دیہاڑے رہ گئے نیں تے تھوڑے، تے بٹ صاحب ایہہ کھلو گئے۔ بٹ صاحب آ جاؤ، بند کرو، میں آٹا لے لاں اوتھوں۔ تے لو جی، اسی چلنے آں ہن آٹا لین واسطے، میں جا رہیا آٹا لین واسطے۔ تے اج جیہڑی ہے نا، تہانوں مین ٹارگٹ دے دئیے کہ اج ساڈی افطاری آ رہی ہے بٹ صاحب دے گھروں اگین تیسری دفعہ۔ اج تیسری وار فیر بٹ صاحب جیہڑی ہے ساڈی افطاری کروا رہے۔ میں آکھنا جی کیا بات ہے، بلے بلے جناب، جناب، دعاواں تہاڈیاں۔ تے اج بٹ صاحب طرفوں افطاری آ رہی ہے۔ السلام علیکم۔ دیو نا 10 کلو چٹا چٹا۔ ایہہ دیکھو جی، ساڈے سلیم صاحب آٹا چکی ہے، ماشاءاللہ اونر بیٹھے نیں ایتھے۔ تے میں کہیا جی ایہناں نوں وچ کیچ کریے لیا کے اپنے ولاگ وچ۔ تے اسی آٹا لین آئے تے جناب، ایہہ تک لو، ایہہ ساڈی دکان دے بالکل ہی نزدیک نیں۔ تے میں آٹا لے لئیے تے فیر بقایا تہانوں اپڈیٹ دینے آں ساری۔ اج تہانوں وچ لے آندا میں ولاگ اپنے۔ ہن جیہڑا جیہڑا دیکھے گا نا، تہانوں پچھے گا آ کے تسی ولاگ چ آئے۔ تے لو جی، میں ذرا پیسے شیسے دے لاں ہن ایہناں نوں، تے فیر اس توں بعد کنٹینیو کرنے آں باقی ویڈیو۔ لو جی، بٹ صاحب نے دکان کیتی ہے بند، تک لو بند ہو گئی ہے۔ بٹ صاحب تیار ہو گئے، موٹر سائیکل سٹارٹ ہو گیا۔ تے ہن اسی چکاں گے اوتھوں آٹا، کے کہندے ہو؟ ہیں؟ چک لویے آٹا، واپسی جانے آں۔ ہن کتھے جانا ہے؟ اچا بولنا تھوڑا۔ سموسے لین۔ ہاں، سموسے لین چلے آں جی۔ تے اج بٹ صاحب جیہڑا نا ساڈی تیسری دفعہ، کنی دفعہ؟ ایہہ تیسری وار آ، ویڈیو بھلن نہ لگے ساری زندگی، ایہہ کیچ ہے وچ۔ ایہہ تیسری دفعہ بٹ صاحب افطاری کرا رہے نیں، آکھیا رہن دیو، پر یار نہیں۔ تے thank you so much but صاحب تہاڈا، اللہ پاک تہانوں اجر عظیم عطا فرمائے، تے اللہ پاک تہاڈے جان مال وچ برکتاں عطا فرمائے، تے اللہ پاک تہاڈے دسترخوان وسیع فرمائے۔ تے جیہڑا نا سرکار، ہن اسی چلنے آں، بٹ صاحب پتہ نہیں کتھے لے کے چلے نیں، کوئی چیزاں لینیاں نیں۔ تے فیر انشاءاللہ تعالیٰ تہاڈے نال کنٹینیو جاری رکھو، تے انشاءاللہ تہانوں ملنے آں، اللہ خیر کیتی۔ کیونکہ افطاری the time ہے، ہر پاسے گہما گہمیاں دا دور سٹارٹ ہویا ہے۔ A few moments later. But صاحب سانوں لے آئے جلیبیاں والے کول۔ تے جیہڑا کہ نا اندر ڈار ہونی کھلوتے بابا جی، تے ڈار ہونی رسپانس دین گے سانوں چنگا۔ تے ایہہ ہوئے کہ ماحول تکو، رش لگیا بابا جی، روزے the time start ہے۔ تے رش لگیا بڑا۔ تے دیکھنے آں ہن کنا ٹائم ہوندا ہے۔ ایہہ حاجی صاحب دیاں محنتاں جاری، لوک بڑا پسند کردے نیں حاجی صاحب نوں۔ حاجی صاحب میرے جا رہے، ڈار ہونی آ تاں بڑی مال رونقاں لگیاں نیں ماشاءاللہ۔ تک لو، رش و رش کم ہے بابا جی، رش و رش کم ہے بابا جی۔ مہربانی ڈار جی۔ تے لو جی، اساں لے لئے سموسے۔ لو جی، اسی لے لئے جی سموسے وی۔ تے ڈار ہوراں نے میں کہیا سموسے ہی لین، واللہ اعلم یا پکوڑے، ہور وی کوئی ہے جی شاپر دی چیز آئٹم ہور کے لیا ڈار جی۔ تے جیہڑا جی چیزاں اسی لے لیاں نیں، ہن چلنے آں کتے ہور ڈار ہوراں نال۔ تے ڈار ہونی سانوں پتہ نہیں کتھے کتھے گھماسن اجے۔ تے باقی تسی نال جڑے رہو، اج بڑی مزے دی ویڈیو ہونے والی ہے۔ A few moments later. بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی لک صمت و بک آمنت و علیک توکلت و علی رزقک افطرت۔ لو جی، الحمدللہ روزہ افطار ہو گیا۔ تے ایہہ الحمدللہ دیکھ لو، ساری افطاری اج آئی ہے، بٹ صاحب دے گھروں افطاری آئی ہے ساری۔ ادھر لا، میں کھول کے دوں۔ بٹ صاحب دے گھروں ساری افطاری آئی ہے۔ تے جناب، یہ لو۔ اوہ چلو، سارے دے سارے تھلے سٹ چھوڑے گئے۔ حساب لاؤ اس مڑے دا۔ تے الحمدللہ جی، ایہہ بٹ صاحب دے گھروں افطاری آئی اے۔ تک لو پکوڑے، سموسے، انڈے، سالن دو دو قسم دے، تے نال روٹیاں۔ تے اللہ پاک انہاں دے جان مال وچ برکتاں عطا فرمائے جی۔ بڑی مہربانی، thank you so much, thank you so much, everything۔ تے جیہڑا جی نا ماشاءاللہ جی، ایہہ انہاں دیاں محبتاں، انہاں دا پیار اے کہ اوہ بار بار ساڈی ماشاءاللہ تھرڈ ٹائم اے انہاں نوں افطاری دیندے آں۔ تے اللہ پاک انہاں دیاں کاوشاں قبول فرمائے۔ تے جیسا کہ دیکھیا تسیں، اذاناں ہو گئیاں نیں، روزہ تے میں کھول لیا، تے باقی ہن جیہڑا کھاپا شاپا میں لا لواں، تے فیر انشاءاللہ تہانوں دسنے آں کہ بھئی سارا چیزاں کیسیاں سن، ٹیسٹ کیسا سی ایہدا، تے ساریاں چیزاں the test کیسا اے، تے فیر تہانوں دسنے آں نال نال۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، اٹیچ رہو، کیونکہ بچے تنگ کرسن۔ تہانوں پتہ اے بچے میرے بڑے ببلی گروپ نیں، تے انہاں تنگ شروع کر دتا نا، تے فیر سارا کجھ درہم برہم ہو جانا۔ باقی تہانوں میں سارا ریویو دینا بعد وچ۔ اوکے کرو جی۔ 2000 years later. دیکھو جی، مشکا ساڈا ریسٹ کر رہیا، سوں گیا بابا جی۔ تے جیہڑا نا اسی روزہ شوزہ کھولیا، اوپر آ گیا، کیونکہ 7 ہو گیا۔ ترابیاں پڑھ کے آؤ نا، فیر طوطیاں دیاں لائٹاں بند کرنیاں بڑا اوکھا ہو جاندا اے، بڑا ہی اوکھا کم ہو جاندا اے۔ فیر میں آہنا بسترا ہووے تے میں ہواں۔ تے اس واسطے میں سوچیا کیوں نہ کہ میں ہن ہی جیہڑا اپنی ٹوپی وی نالے رکھ لواں۔ ہائے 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 ہائے، ساریاں گلاں چھڈو جی۔ میں جیہدے پچھے آیا ساں، مین مقصد جیہڑا میرا سی نا، اوہ ایہہ سی، طوطیاں دیاں بتیاں دا بہانہ سی۔ تک اوپر آیا تے ٹوپی بھل گیا۔ ہائے ہائے ہائے، لشکارے۔ ٹوپی میری جدوں روزے شروع ہوئے نا، میری سعودیہ توں ٹوپی آئی اے، مینوں بڑی پسند سی، یقین من لو۔ تے ایہہ ہے جے میری مزے دی چس والی ٹوپی۔ ٹوپی میں پا لئی، دھوتی اے، تک لش لش پئی کردی اے ٹوپی۔ تے میں لایا ٹوپی لاہن، تے میں چلو طوطیاں دیاں بتیاں وی بند کر دیاں، تے اسے بہانے مڑ دوبارہ مینوں فیر اوپر نہیں آنا پیا لگا۔ تے ماشاءاللہ جی، افطاری کیتی اے، بڑا مزہ آیا۔ یقین مان لو، جیہڑا قیمہ گوبھی بنا کے نا بٹ صاحب، ہائے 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 ہائے، مزہ آ گیا قسم نال۔ بڑی مزے دی بناندے نیں اوہدی امی بٹ صاحب دی جیہڑے نا قیمہ تے گوبھی۔ میں انہاں دی ساریاں چیزاں اک سائیڈ تے، قیمہ گوبھی اک سائیڈ تے، اوہدا اپنا ہی نشہ اے۔ تے الحمدللہ جی بہت مزہ آیا۔ افطاری دیاں باقی چیزاں تسیں ساریاں دیکھ ہی لئیاں ہونگیاں۔ بہت مزہ آیا، بہت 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 مزہ آیا الحمدللہ۔ تے افطاری ساری کیتی اے تے تھلے دودھ پتی بن رہی اے۔ تے میں نماز پڑھی جاواں، تے میں کیہا میں ٹوپی لے آواں تے دوئے نمبر تے طوطیاں دیاں بتیاں بند کر آواں۔ تے ایہہ تک لو ہن تسیں، میں تہانوں دکھانا۔ اسی ایہہ طوطیاں دے بابا جی، ایہہ دیکھ لو، شیڈ ہے نا، دھپ والی سبز ترپال پا چھڈی اے۔ ایدھروں اساں نے دوئیاں ترپالاں چک چھڈیاں ساریاں کافی۔ اوہدی وجہ اے کہ ہن دھپ بڑی ہوندی اے، گرمی بڑی ہوندی اے، تے جس دی وجہ توں نا ایہہ سیک اندر جاندا تے میں نا اندر ایہہ پا چھڈیا کافی۔ ایہہ وچ گیپ ہے نا، سمجھو 2-2.5 fit the gap ہے نا تقریباً۔ ہوا وی پھردی رہندی اے تے سیک اندر نہیں جاندا۔ باقی جیہڑیاں دوئیاں ترپالاں نیں ساریاں میں باہروں چھڈیاں۔ ایہہ اجے نہیں لاہیاں، اجے تھلے لگیاں نیں۔ تکنے آں انہاں دا ایتکی کے، ایتکی کجھ میں ہور پلان کیتے آ۔ پر دیکھنے آں انشاءاللہ تعالیٰ کی ہوسی، کیونکہ تہانوں پتہ میرے پلان بدلدے رہندے۔ تے میں آیا ساں ٹوپی لین، بتیاں بند کرن، تے گھر آ گیا جی، کپڑے دھوتے نیں، کپڑے وی لاہ لئیے تھوڑے جیہے۔ تے ہن کپڑے وی لاہساں تے فیر تھلے جاواں گے۔ تھلے پتہ نوری تساں دیکھ لئی اے، روحان نوں تساں دیکھ لیا، فیضان نوں تساں دیکھ لیا، تنگ کردے۔ سب توں زیادہ جیہڑیاں نا تکو، ایہہ اندر کمرے بچیاں ٹنگے نیں۔ تے ایہہ لاہن دے، میں کیہا چلو پہلاں ذرا ویڈیو دا اینڈ کر لئیے تے فیر جیہڑا اے کپڑے شپڑے لاہنے آں۔ تے الحمدللہ جی، اللہ دے حکم نال دیکھ لو، آخری عشرہ مغفرت اے، دوزخ سے آزادی والا، جہنم سے آزادی والا جا رہیا اے۔ ایہدے چ اللہ پاک بڑے ہی جہنمیاں نوں جنت دے پروانے دیندا اے۔ اللہ پاک انہاں نوں دوزخ توں کڈھ کے جنت وچ داخل کردا اے۔ تے ایہدا نام اس واسطے جہنم سے آزادی۔ تے اللہ پاک جنہاں لوکاں نوں اس دناں دے صدقے اللہ پاک دوزخ توں کڈھ کے جنت وچ سٹ رہے، اللہ پاک انہاں دے صدقے ساڈے گناہگاراں تے وی اپنا کرم فرمائے تے اللہ پاک سانوں بے حساب بخشے، الحمدللہ۔ تے اللہ پاک مینوں وی، میرے گھر والے نوں، میرے والدین نوں اور جتنے میرے گناہگار سب دی اللہ بے حساب مغفرت فرمائے، ساڈے گناہاں دی رب معافی دیوے، کیونکہ ساڈے گناہاں نال رب دی رحمت تے کوئی فرق نہیں پیندا۔ تے اوہدی رحمت بڑی وسیع ہے، اور چاہے تے کرم تے آ جائے تے آہدن نا، ایک قطرے کو چاہے تو سمندر کر دے۔ ایہہ اللہ پاک دے خاص کرم نیں۔ تے باقی جیہڑا جے بڑا ہی رحمتاں والے مہینے جے، بس رہ دیہاڑے تھوڑے جیہے گئے جے، ہن دل نوں دھک دھک ہوندا ہے۔ ایہہ دیکھو تھلے نھیرے غبار ہوئے، سردار ہوئے، نھیرا کوئی نہیں۔ لوک روزہ کھول کے نا اجے فی الحال گھراں وچ ہی۔ تے رہ گئے دیہاڑے تھوڑے جیہے جی، الحمدللہ بڑا برکتاں والا مہینہ ہے۔ ایہدے چ قسم لے لو، نمازاں دی پابندی، تراویحاں دی پابندی، قرآن دی تلاوت دی پابندی، رمضان دی پابندی۔ بس چند دیہاڑیاں دا مان رہ گیا مہینہ۔ اج 23 روزے لنگھ گئے، پچھے ست روزے رہ گئے یا ست یا چھ۔ تے باقی اللہ پاک سب تے اپنا کرم فرمائے، فضل فرمائے، تے اللہ پاک سب دیاں عبادتاں قبول فرمائے، اوہناں دے صدقے ساڈیاں وی، میریاں ٹٹیاں پھٹیاں عبادتاں رب اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ تے امید کرنا تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے جس جس بھین بھرا نے اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے ماموں پاکستانی نوں سپورٹ کرو، پروموٹ کرو، تے میرے چینل نوں سبسکرائب کر جلدی جلدی، تے تہانوں فیر بڑیاں مزے مزے چینل تے انشاءاللہ تعالیٰ ویڈیو دیکھنے نوں ملیا کرن گے۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ تسی خوش ہو جایا کرو گے۔ تے اجے وی تہاڈا بڑا پیار ہے، محبت ہے تہاڈی ساریاں دی، تسی دے رہے ہو، میری حوصلہ افزائی کر رہے ہو، تے اسی طرح کردے رہو تے انشاءاللہ تعالیٰ اللہ نے کیتا تے کرم ہو جائے گا انشاءاللہ۔ تے ٹھیک ہے جی، اجازت چاہنے آں تہانوں، ہن اسی کپڑے شپڑے لاہ لویے تے فیر ملنے آں بریک توں بعد۔